باہواں دے نال باہواں، چھاواں دے نال۔ ہو کے دیوانہ پاکاں دی الفت دے وچ، اپنے جذبات علم دین غازی بنا۔ ہو کے دیوانہ پاکاں دی الفت دے وچ، اپنے جذبات دین غازی بنا۔ دے کے ہتھ اپنے مرد قلندر دے ہتھ، پچھے لفظاں دی توں شعر بازی بنا۔ دے کے ہتھ اپنے مرد قلندر دے ہتھ، پچھے لفظاں دی توں شعر بازی بنا۔ استاد جی، شعر لکھن توں تینوں منع کردا نا، شعراں وچ اپنیاں حمد تے نعت لکھ۔ ادنوں منی ہا جس نوں اکھیندا رہیا، اس سجن دی تے رب دی توں گل بات لکھ۔ کیتی ہائی ہکلیاں جو دو دلبراں، سدرۃ المنتہیٰ تے ملاقات لکھ۔ او سہانا وقت ہا کوئی عام نہ، پورے سالاں 18 دی ہک رات لکھ۔ سائیں توجہ۔ او سہانا وقت ہا کوئی عام نہ، پورے سالاں 18 دی ہک رات لکھ۔ حمد تے نعت لکھ پر اے انجے نہ لکھ۔ حمد تے نعت لکھ پر اے انجے نہ لکھ۔ حمد تے نعت لکھ پر اے انجے نہ لکھ۔ پہلے ساہ ساہ توں اپنا نمازی بنا۔ دے کے ہتھ اپنے مرد قلندر دے ہتھ، پچھے لفظاں دی توں شعر بازی۔ جتنے ہن مرتبے جیندے جیندے وی ہن، فیض یاب محمدی گھرانے توں ہن۔ جتنے ہن مرتبے جیندے جیندے وی ہن، فیض یاب محمدی گھرانے توں ہن۔ بھاویں بوذر تے قمبر سلیمان تھئے، منگدے شبیر و شبر دے نانے توں ہن۔ کوئی قلندر ہے، غوث ولی ہے کوئی، لیندے سارے اسے آستانے توں ہن۔ راز مخفی دیاں گلاں لبھن جداں، لبھدیاں کئی انہاں دے دیوانے توں ہن۔ پہلے دل صاف کر، کر کے وضو بے شک، اپنا کردار حاجی حجازی بنا۔ دے کے ہتھ اپنے مرد قلندر دے ہتھ، پچھے لفظاں دی توں شعر بازی بنا۔ شاہ جی، تیرے الفاظ تبدیل ہو جان گے، جا کے اللہ توں پن لے کرم، ٹائم ہئی۔ تیرے الفاظ تبدیل ہو جان گے، جا کے اللہ توں پن لے کرم، ٹائم ہئی۔ ادھی راتی اٹھیون دی عادت بنا، کھول سجدے چ درد و الم، ٹائم ہئی۔ کھول سجدے چ درد و الم، ٹائم ہئی۔ اور شرک بدعت نوں کڈھ چھوڑ من دے وچوں، سچا کر لے توں اپنے مرد قلندر دے ہتھ، پچھے۔ شاہ جی، اج تاں، شاہ جی توجہ کرنی ہے۔ اج تاں اللہ تے مرسل دی تعریف لکھ، بہہ کے لا کوئی کر کے وضو قافیہ۔ اج تاں اللہ تے مرسل دی تعریف لکھ، بہہ کے لا کوئی کر کے وضو قافیہ۔ شعر وچ پیچ ایسے توں لفظاں دے، بن ونجے تیرے لئی جستجو کافیہ۔ اور لکھیں توں تے تینوں تیری میں بھل ونجے۔ لکھیں توں تے تینوں تیری میں بھل ونجے، چارے پاسے ہووے توں ہی توں کافیہ۔ جیہڑے پاسے ویکھیں سبز گنبد دسے، چلے من دے اندر اللہ ہو کافیہ۔ جیہڑے پاسے ویکھیں سبز گنبد دسے، چارے پاسے، جیہڑے پاسے ویکھیں سبز گنبد دسے، چلے من دے اندر اللہ ہو کافیہ۔ ساجد صاحب، اللہ تعالیٰ ہے دتا تینوں سیان پو، اپنی ہٹی تے نہ کارسازی بنا۔ دے کے ہتھ اپنے مرد قلندر دے ہتھ، پچھے لفظاں دی توں شعر بازی بنا۔ شاہ جی، آخری مقطع ہے جی کہ کر شکر غزلاں نظماں لکھیندا ودائیں، ذات جیہڑی اے تینوں عطا کیتے ہن۔ واہ، واہ، واہ۔ کر شکر غزلاں نظماں لکھیندا ودا ایں، ذات جیہڑی اے تینوں عطا کیتے ہن۔ نالے استاد کامل تینوں مل گیا اے، ہتھ چا سدھے تیرے جس بھرا کیتے ہن۔ ادب لکھ ارلی پرلی چلاکی نوں چھڈ، اٹھدے ہتھ تیری داد و دعا کیتے ہن۔ آپوں احسان دتن صحیح مشورے، میتھے وی ایہہ کرم اس خدا کیتے ہن۔ آپوں احسان دتن صحیح مشورے، میتھے وی ایہہ کرم اس خدا کیتے ہن۔ چھوٹیاں بحراں ہر کوئی لکھیندا ودا اے، لمی بحر اچ نظم تازی تازی سنا۔ دے کے ہتھ اپنے مرد قلندر دے ہتھ، پچھے لفظاں دی توں شعر۔ ایہہ ہن مہر احسان سجوکا صاحب، انہاں توں بعد میں دعوت دیساں جناب ساہیوال ضلع۔